اللہ دا قرآن اعلان فرماتا ہے، فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنهار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ دا قرآن دو مقام تمہیں عرض کیتا ہے، خالق اعلان پیا کردا ہے۔ رب نے فرمایا لوگو جنہ پہلو آکے نبی دا کلمہ پڑھے آئے او بھی شان والے نے، جنہ ہجرت کیتی ہے او بھی شان والے نے، جنہ نبی تے جانا دیا قربانیاں پیش کیتیاں او بھی شان والے نے۔ میرے نبی دے غلاموں قابل غور بات جڑی قرآن نے اس مقام تے کیتی ہے، اللہ دا قرآن فرماندا ہے او تے شان والے ہے ہی ہے نے جنہ یار نو ویکھ کے کلمہ پڑھیا، نبی نو ویکھ کے ایمان قبول کیتا، انہاں دا مقام تے اعلیٰ ہے، عرفہ ہے، اونچا ہے، بلند ہے۔ فرمایا والذین اتبعوہم، قیامت تک جڑا بندہ میرے صحابہ دی اتباع کرے گا، جڑا بندہ قیامت تک میرے صحابہ دی پیروی کرے گا، قیامت تک جڑا بندہ میرے صحابہ دے راہ راستے چلے گا، قیامت تک جڑا انہاں دے مثال راہ چلے گا، اللہ دے قرآن نے فرمایا ہے انہاں تے رب راضی ہے، جڑا قیامت تک میرے صحابہ دے نقش قدم تے چلے گا، جی میں رب انہاں تے راضی ہے، اللہ قیامت تک انہاں نبی دے غلامات تے بھی راضی ہوئے گا۔ اے قرآن ذرا دس دے جدو اللہ راضی ہوئے ملدا کی ہے؟ دنیا دا دستور ہے، دنیا دا قانون ہے، کسے بادشاہ نو راضی کریے او انعام دینا ہے، اکرام دینا ہے، او عہدہ دینا ہے، نوکری دینا ہے، جناب اعلیٰ عزت دینا ہے، کسے محلے دے اندر محلے دار نو راضی کریے دعاواں دینا ہے، کسے غریب تے احسان کریے دعاواں دینا ہے۔ اے قرآن ذرا یہ بھی دس دے، قرآن نے آکھیا رضی اللہ عنہم ورضوا عنہ، پھر اللہ تواڈے تے راضی ہو جاندا ہے، پھر تسی اپنے رب تے راضی ہو جاندے ہو۔ اے قرآن ذرا دس دے جدو رب راضی ہوئے انعام کیڑا ملدا ہے؟ قرآن نے فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ قرآن نے آکھیا جدو رب راضی ہوئے پھر اللہ انسان نو جنت دینا ہے۔ او جنت کیڑی ہے؟ فرمایا او جنت جدے تھلے نہراں جاری نے، او جنت جدا نعمل بدل کوئی نہیں ہے، او جنت جدی مثل دنیا تے کوئی نہیں ہے۔ اے قرآن ذرا یہ بھی دس دے او جنت کتنا عرصہ ملنی ہے، کتنی دیر ساڈے کول رہنی ہے؟ قرآن نے فرمایا ہمیشہ ہمیشہ لئی اللہ تواڈے نال آ چھڈے گا، ہمیشہ ہمیشہ لئی رب تانوں جنت دا مالک بنا دے گا۔ پھر قرآن نے آکھیا اے انعام ادو ملنا ہے جدو دل وچ محمد عربی دا پیار بھی ہوئے گا، محمد یاراں دا پیار بھی ہوئے گا۔ اس
واسطے میرے نبی دے غلام ہو اساں سارے نبی دے صحابہ نو مننے نبی دی آل نو مننے محمد عربی دی ہر نسبت دا حیا کرنے ادب کرنے مگر ساڈا نعرہ ہوئی ہے سونے نے حضور دے یار بڑے سونے ہیں اچھا جدا جدا کی دے حضور دے یار بڑے ہی سونے نے ہاتھ چوک کے فرمائنا سبحان اللہ اس ذوق نال میرے نال مل کے کہہ لو سونے نے حضور دے یار بڑے سونے ہیں سنی ماں دا پتر بولے گا سونے نے حضور دے یار بڑے ہر چیز نبی دی نسبت والی سونی کمال اساں تے آنے قیامت تک قسم رب کعبہ دی جنہاں گلیاں وچ یار دے قدم لگ گئے نے انہاں گلیاں ورگا کوئی قیامت تک نہیں ہو سکدا تے جنہاں حضور نو ویکھ کے کلمہ پڑھیا ہے او دے بارے پھر سنی ماں دا پتر بولنا حق بندا ہے نعرہ لانا حق بندا ہے ساڈا پیغام دینا حق بندا ہے کوئی تولن والے بدبخت ہو رہے اساں تے ہوئی نعرہ لا کے آنے سونے نے حضور دے یار بڑے تمام سلامت تے پڑھ سکتے ہو سونے نے حضور دے یار بڑے سونے او سونے نے حضور دے یار جنہوں اپنے یاراں تے مانے او نہ بولے او جڑا محمد دے یاراں تے مان کردہ ہے انہوں دعوت مل کے بولے سونے نے حضور دے یار بڑے سونے گل او سارے صحابہ وچوں اے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے حضور دے سونے نے حضور دے یار بڑے سونے او سارے صحابہ وچوں